صاحب کمال گرو گوبند سنگھ جی دے دو چھوٹے فریند بابا جوراور سنگھ اتے بابا فتح سنگھ جی جنہاں نو زندہ نیاں وچ شہید کر دتا گیا او سرہند دی کندھ نو سیس چکا کے کبھی دی کلم کچھ سوال کر رہی ہے آؤ سرون کریے اس مہان اتہاس دیاں کچھ یاداں گردیو چال دی زبانی سرہند دیے نی کتے لکائے سونے لال دسی نی دسی کندے کندے سرہند دیے نی کتے لکائے سونے لال اینی وی دسی کندے سچو سچ بول کے نی کیویں سی بیتی اوناں نال ਕਿਵੇਂ ਸੀ ਲਾਈਆਂ ਇੱਟਾਂ ਤੜਕੇ ਜਲਾਦਾ